السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ الذی لم یزل عالما قدیرا قديرا حيا قيوما سميعا بصيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا بشر أحدهم بالأنثى ظل وجهه مسودا وهو كظيم يتوارى من القوم من سوء ما بشر به أيمسكه على هون أم يدسه في التراب ألا ساء ما يحكمون آمنت بالله صدق الله العظيم۔ بیٹیاں رب دیاں رحمتاں ہوندیاں آنکھیں نبی ربانا دو بیٹیاں جس دے گھر دے اندر اس نے ہے جنت جانا بیٹی جس گھر پیدا ہوئے مومن خوشیاں کر دے بیٹی چامن سینے لاور کلمہ حق دا پڑھ دے تے ٹرن پھیرن دے جد قابل ہووے ماں انگلی نال لگاوے ویڑے اندر چلنا سکھاوے تے مٹھڑے گیت پہ گاوے تے بابل آوے سینے لاوے صدقے واری جاوے باہر لی جاوے سیر کراوے کھلونے لے کے آوے
تے نازاں نخرے نال ہے پالی بڑے نے لاڈ کرائے بابل دے گھر جوانی آئی لے گئے یار پر آئے اج رخصت گھومٹ لگی بیٹی انجو سب دیاں آیاں جنہ بھی لاڈ لڈا لو لوکو دیاں دن پر آیاں اج رخصت گھومٹ لگی بیٹی انجو سب دیاں آیاں جنہ بھی لاڈ لڈا لو لوکو دیاں دن پر آیاں تے ماپے رخصت کر کے مڑ دے تے پردے ٹھنڈیاں غائیں شالا بیٹیاں سخی وسن اے ہو کرن دعائیں۔ ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون۔ میرے دوستو بھائیو بزرگو پردے دے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق احترام دے لائق اسلامی روحانی پردہ نشین میری ماں اور بہنوں، اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنی پاک اور مقدس گھر اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنان دی توفیق نصیب فرمائی۔ دعا ہے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اللہ پاک ساڑیاں کمیاں کوتاہیاں کمزوریاں غلطیاں خطاواں اپنی رحمت نال معاف فرمائے۔ اللہ تعالیٰ حاجی منظور احمد صاحب انہ دی رفقا دوست احباب اللہ تعالیٰ سب دا پیار محبت خلوص عقیدت اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ میرے ذمے عنوان لگایا گیا ہے بیٹی کے آنسو اللہ کا عرش ہلا دیتے ہیں۔ تیاں دا رونا نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا بیٹی دے اٹھائے ہاتھ کائنات دا رب کدے بھی خالی نہیں موڑدا۔ تیاں دا رونا اللہ تعالیٰ دے عرش نو ہلا کے رکھ دیندا ہے۔ توجہ کرنا غور کرنا، سب تو پہلی بات ہے وے تیاں اور پتر اللہ دے اختیار اندر نے، کسی بھی مرد یا کسی بھی عورت دے اختیار اندر نہیں۔ پھر جدو بیٹیاں اور بیٹیاں دا رب نے ذکر کیتا ہے نا تو اللہ نے پہلے بیٹی دا ذکر فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء، زمین و آسمان دا بادشاہ میں اللہ، میں جنو چاواں جو عطا کراں، یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا، میں جنو چاواں بیٹی عطا کراں، وَيَهْبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، اور میں جنو چاواں بیٹا عطا کراں۔ پہلے ذکر اللہ نے بیٹی دا کیتا ہے، پھر ذکر اللہ نے بیٹے دا کیتا ہے۔ اسی طرح اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں اللہ تعالیٰ حضرت شعیب علیہ السلام دے گھر اندر تیاں پیدا نہ کردا، اگر بیٹیاں نحوست پریاں ہوندیاں سیدہ مریم دی والدہ عمران دی بیوی دعا کری اللہ میرے گھر اندر اولاد عطا کر، میں تیرے گھر بیت اللہ دا نوکر بنا دیاں گی۔ اللہ نے بیت المقدس دی نوکر بنا دیاں گی تو اللہ نے بیت المقدس دی نوکری واسطے بھی بیٹی عطا فرمائی جدا نام ہے سیدہ مریم۔ سیدہ مریم دے بطن وچوں پھر جناب عیسیٰ علیہ السلام پیدا ہوئے۔ اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں اللہ تعالیٰ حضرت یعقوب علیہ السلام دے گھر اندر تھی کدے بھی پیدا نہ کردا۔ اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں حضرت موسیٰ دے گھر اندر بہن کدے بھی پیدا نہ ہوندی۔ اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں میرے مصطفیٰ دے گھر اندر سیدہ زینب، سیدہ رقیہ، سیدہ ام کلثوم، سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا کدے بھی پیدا نہ ہوندیاں۔ اگر تیاں بریاں چیزاں ہوندیاں حضرت صدیق دے گھر اندر سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا
کدے بھی پیدا نہ ہوندیاں اگر بیٹیاں نحوست پریاں ہوندیاں حضرت عمر دے گھر اندر سیدہ حفصہ کدے بھی پیدا نہ ہوندیاں اگر تیاں بریاں چیزاں ہوندیاں حضرت ابو سفیان دے گھر اندر سیدہ ام حبیبہ کدے بھی پیدا نہ ہوندیاں اگر تیاں بریاں چیزاں ہوندیاں حضرت علی دے گھر اندر سیدہ زینب بنت علی کدے بھی پیدا نہ ہوندیاں اگر تیاں بریاں چیزاں ہوندیاں حسن دے گھر اندر پھر تیاں پیدا نہ ہوندیاں حسین دے گھر اندر پھر تیاں پیدا نہ ہوندیاں بیٹیاں اللہ نے نبیاں نو دے کے ولیاں نو دے کے بیٹیاں دے مقام نو رب نے بلند کر دیتا ہے تیاں دے مقام نو اللہ نے اچھی بولو اللہ نے بلند کر دیتا ہے میں دعا کرنا یا اللہ جڑے میرے بھائی باہر بیٹھے نے اللہ سونے آئی تھی اندر آ جان تے جڑا اندر آ جائے یا اللہ نو مکے لے جا اچھی کہہ دیو تسی اندر والے آمین کہو گا پلا ہاں باہرلے بھائی تھے اندر آجو ماشاءاللہ آجو چھتی آجو قریب آجو ہن گل مکن لگی جلسہ اختتام دی طرف ہے تے ماشاءاللہ اینا چھتی جلسہ بھائی منظور صاحب نے کور کیتا ہے نا کیا بات ہے تے سارے بھائی باہر والے تھے قریب آجو تاکہ بات دی سمجھ آئے اللہ تعالیٰ تو آنا بیٹھنا قرآن و حدیث دی بات سننا سنانا اپنی بارگاہ میں قبول اگے آ جاؤ کہ اے پیچھے جڑے دوست کھڑے نے انہوں نے جگہ دیو ڈبل ثواب ملے گا ایک تو خطیب دے قریب آن دا ایک انہوں بھائیاں نو جگہ دین دا ڈبل اجر ملے گا قریب آ جاؤ ماشاءاللہ ماشاءاللہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے یا دیوانے یا پروانے یا توجہ کرنا مولا کائنات فرما دینے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَى مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكْهُ عَلَى هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ اللہ رب العالمین اعلان فرما دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطہا بدر الدجا شمس الزہا خیر الورا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دا نام اس میں گرامی آوے میرے پیغمبر تے محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال درود پڑھنے سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھے گا اللہ تعالیٰ تیرے کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت فرمان گے قیامت والا دن ہوئے گا اگر نبی پاک تے درود پڑھتا جائے گا قیامت والا دن ہوئے گا اللہ تیرا چہرہ بھی روشن کر دیں گے تیرے ہاتھ بھی روشن کر دیں گے تیرے قدم بھی روشن کر دیں گے اللہ دے عرش دا سایہ بھی نصیب ہوئے گا اگر سونے مصطفیٰ تے درود پڑھے گا نبی پاک دی ہتھاں وچوں جامع کوثر نصیب ہو جائے گا اگر سونے مصطفیٰ تے درود پڑھے گا اللہ جنت بھی عطا فرمان گے جنت دے اندر امام کائنات دا گوان بھی عطا فرمان گے مالک کائنات فرمان دے نے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ فرماتے ہیں میں بھی اپنے محبوب تے درود بھیجنا وا میرے ملائکہ بھی میرے مصطفیٰ تے درود پڑھ دینے ایمان والے ہو تسی بھی نبی پاک تے بولو کی کرنا ہے اللہ درود پڑھنے والا بنائے اللہ جدا منظر بنا دے نبی پاک دا روضہ سامنے ہوئے نالے روضے دا دیدار کر دے ہوئے نالے رج رج کے سونے دے درود پڑھ دے ہوئے کہہ دیو آمین میں گونٹھاں تے لے کے دروداں دے تحفے اے حسرت ہے میری میں جاواں مدینے میں گونٹھا ماشاءاللہ مدینے دی آواز آئی 500 پورا ہی آ گیا دعا کرو اللہ تعالیٰ جی صاحب دی محبت قبول فرمائے اوہ آمین تے کہہ دیو گج کیا کھو آمین میں گونٹھا تے لے کے
دروداں دے تحفے اے حسرت ہے میری میں جاواں مدینے آقا دے شہر مدینے چ جا کے آقا دے شہر مدینے چ جا کے زیارت روزے دی میں پاواں مدینے جدوں دن ہے چڑھدا جدوں شام پیندی اے مدنی دے روزی دا ویکھاں نظارہ جدوں دن ہے چڑھدا جدوں شام پیندی اے مدنی دے روزی دا ویکھاں نظارہ میرا بت تے ایتھے تڑپدا ہی رہندا میرا بت تے ایتھے تڑپدا ہی رہندا تے ہوندیاں نے میریاں نگاہاں مدینے اللہ تو مدینے لے جائے اللہ اوتھے ہی رکھ لے جنہ آمین آکھی اللہ نے تو چھتی لے جائے جنہ نہیں آکھی نا اللہ انہوں نے بھی لے جائے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانے آ پروانے آ توجہ کرنا اللہ تعالیٰ فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونے آ جدو بھی کسی کافر دے گھر اندر بیٹی پیدا ہوندی انہوں آکھیاں جاندہ مبارک ہوئے تیرے گھر اندر تھی پیدا ہوئیے تیرے گھر اندر بیٹی پیدا ہوئیے تین مبارک ہوئے ذلہ وجہہ مسودہ ایدہ چہرہ سیاہ ہو جاندہ اے بندہ پریشان ہو جاندہ اے بندہ غمزدہ ہو جاندہ سوچن لگ جاندہ میں اپنی تی گلو جان کیویں چھڑاواں میں اپنی برادری والیاں دے سامنے کیویں جاواں میں اپنے قبیلے والیاں دے سامنے کیویں جاواں پھر سوچدا دیندہ یتوارا من القوم من سوئی ما بشیر بہی ایمسکو علی غون ام یدسو فی التراب پھر سوچ دیاں فیصلہ کر داوے میں انج کرنا وا میں گڑا کھود لینا وا گڑا کھود کے اپنی بیٹی نو گڑے دے اندر سٹ دینا وا اوتے مٹی پا دیاں گا تاکہ میرے قبیلے والے مینوں چنگا سمجھن لگ جاویں نبی پاک صلی اللہ علیہ وسلم جو پہلا بعض لوگ انج کریا کرتے سن بیٹی نے پیدا ہونا جدوں پتہ چلنا بیٹی پیدا ہوئی ہے باپ نے اپنے ہتھاں دے نال اپنی دھی دا گلا دبا دینا بعض لوکاں نے انج کرنا جدوں بیٹی نے ٹرن پھرن دے قابل ہو جانا اے دے گل دے اندر سبز جبہ پہنا کے جنگل وال ٹور دینا دور لے جانا دور لے جا کے چھڑ دینا بیٹی نو پتہ نہ چلنا میں کس طرف آئیاں تے کدھر جانا وے انہیں رڑ جانا کسی اور بستی وال چلیا جانا کسی نے مار دینا کسی نے رکھ لینا بعد لوکاں نے انج کرنا بیٹیاں نو سبز جبے پہنا کے جنگل اندر ایک کمرہ بنا دینا بکریاں دا ایل لے کے دے دینا آکھنا اگر کوئی پوچھے بھی تے تو اے نہیں دسنا میں فلاں خاندان دیاں میں فلاں قبیلے دیاں میں فلاں دی دیاں بلکہ اسے جنگل اندر ہی رہ گی اور جنگل دے اندر ہی زندگی گزارے گی اے تھی تینوں کھانا ملتا رہے گا پھر آئے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے دیاں دے ساتھ شفقت والا ہاتھ رکھیا میرے پیغمبر بیٹیاں دا خیال کریا کرتے سن بیٹیاں نال محبت کریا کرتے سن بیٹیاں دے نال پیار کریا کرتے سن اے میرے پیغمبر دی پیاری بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ فاطمہ دی عمر اجے تھوڑی جئیے سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دنیا تو رخصت ہون لگیاں نے سیدہ خدیجہ بیمار ہو گئیاں نے بیماری بڑھدیاں زندگی دا آخری لمحہ آ گیا وے سیدہ خدیجہ فرماتی ہیں کوئی جائے میرے سردار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو بلایا جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پیغام پہنچے یا سونے تو اڈی بیوی سیدہ خدیجہ بلا رہیاں نے امام کائنات چل دے آئے ایج میرے پیغمبر نے نظرہ ماریاں نے سیدہ خدیجہ بھی روئی جا رہیاں نے خدیجہ دیاں بیٹیاں بھی روئی جا رہیاں نے سیدہ فاطمہ نو اپنے سیندنا لگایا ہے فرما دیا نے نہیں فاطمہ اپنے بابا محمد دا خیال کرنا فاطمہ اپنے ابا جان دا خیال کرنا میرے محبوب پیغمبر علیہ السلام آئے آقا فرماتے نے خدیجہ کیوں آپ بھی روئی جا رہی ہیں اپنیاں تیاں
بیٹیاں نو بھی روائی جا رہی ہیں. خدیجہ عرض کرتی نے سونے انج لگدا ہے جویں زندگی نہیں وفاوا نہیں کر رہی. محبوب جی تانوں اس وجہ تو بلایا وے جاندیاں جاندیاں تہاڈا دیدار بھی ہو جاوے. اور دوسری بات اے وے سونے میری بیٹی سیدہ زینب بھی جوان نے, سیدہ رقیہ بھی سمجھدار نے, سیدہ ام کلثوم بھی بڑیاں نے, پر فاطمہ دی عمر تھوڑی جائیے. فاطمہ نے اجے رج کے ماں دا پیار نہیں لیا, اجے رج کے ماں دیاں محبتاں حاصل نہیں کی دیاں. اے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی میرے جان دے بعد میری فاطمہ دا خیال کرنا, میرے جان دے بعد میری دھی دا خیال کرنا. آقا فرماتے نے خدیجہ حوصلہ رکھ, خدیجہ حوصلہ کر اللہ خیر کرے گا. اے جی سیدہ خدیجہ گلا کرتے ہیں اللہ نو پیاریاں ہو گئیاں. سیدہ فاطمہ دی اکھاں برس گئیاں نے. اے نوجوانوں ارد گرد آنے والے معزز مہمانوں میں جڑی بات بیان کرنا چاہنا وا بلا پوچھو را انہاں دے کولو جنہاں دیاں ماما دنیا تو ٹر گئیاں نے. ماما جیسا پیار تے کوئی کاری نہیں سکدا, ماما جیسیاں محبتاں تے کوئی کاری نہیں سکدا. فاطمہ دی عمر اجے تھوڑی جئی ہے, ماں خدیجہ اللہ نو پیاریاں ہو گئیاں نے. میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی طرف دوڑیاں. اے جو میرے پیغمبر نے رحمت والے بازو پھیلا لے, امام کائنات نے سیدہ فاطمہ نو کٹ کے اپنے سینے نال لگایا ہے. سیدہ فاطمہ بھی روئی جا رہی نے, میرے پیغمبر دی اکھاں بھی برسی جا رہی نے. آقا فرماتے نے فاطمہ خدیجہ خدیجہ ہی سی, خدیجہ خدیجہ ہی سی. میں خدیجہ دے کڑے کڑے احساناں نو یاد کراں, میں خدیجہ دے کڑے کڑے دیناں نو یاد کراں. جدوں لوگ آکھدے سن محمد پاگل ہے مجنوں دیوانہ ہے, اودوں خدیجہ کیا کردی سی میرے محمد تے اعلی اخلاق والے, میرے محمد تے اعلی کردار والے لوگ ستاندے سن تے خدیجہ مینوں حوصلے دتا کردی. خدیجہ دا مال ہوندا میں محمد لوکاں دے اندر تقسیم کریا کردا سا. کدے خدیجہ نے متھے وٹ نہ پایا, کدے خدیجہ نے غصہ نہ کیتا, کدے خدیجہ نے میرا ہاتھ نہ پکڑیا. نہیں فاطمہ غم نہ کر, میں محمد تینوں باپ والا بھی پیار کراں گا, میں محمد تینوں ماں والا بھی پیار کراں گا صلی اللہ علیہ وسلم. پھر میرے پیغمبر جدو بھی باہر جایا کرتے سن سیدہ خدیجہ دے متھے بوسا کر کے جانا. جدو پیغمبر واپس آیا کرتے سن امام کائنات درو فرمایا کرتے سن میری بیٹی کتھے گئی. بعد مفسر نے لکھے ہے آپ محبت اندرا کیا کرتے سن میرا بیٹا کتھے گیا, میرا بیٹا کتھے گیا. سیدہ فاطمہ نے دوڑ پینا, میرے پیغمبر نے فاطمہ نے اٹھانا تے اپنے سینے نال لگا لینا. مصطفیٰ نے دسیا دنیا والے ہو بیٹیاں عطا کرنے والا بھی سونا اللہ, بیٹے عطا کرنے والا بھی. تیاں تے پتر کون دیندا ہے؟ کسی عورت دے اختیار وچ, کسی مرد دے اختیار وچ نہیں. میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا. امام کائنات صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر اپنیاں بیٹیاں نال کنا پیار کردے سن, اپنیاں بیٹیاں نال کنی محبت کردے سن. نبی پاک نے مدینہ منورہ دے اندر آقا فرماندے نے میرے صحابہ تیار ہو جاؤ, پتہ چلیا وے کافراں دا لشکر مدینہ منورہ تے حملہ کرنے واسطے آ رہے, اسی راستے اندر ہی کافراں نو روکاں گے. صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین تیار ہو رہے نے. حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ بھی آ گئے. حضرت عثمان دے گھر اندر میرے پیغمبر دی پیاری بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہ نے امام کائنات صلی اللہ علیہ وسلم آقا فرماتے ہیں اے میرے پیارے عثمان جی سونیا کیا ڈرے. فرمایا عثمان تو میدان جہاد اندر نہیں جائے گا, عثمان تو ساڑھے نال نہیں جائے گا, عثمان تو مدینے رہے گا. عثمان میری بیٹی سیدہ رقیہ بیمار ہے, عثمان میری دھی دا خیال کرنا, عثمان میری بیٹی دا خیال کرنا. اللہ تینوں میدان جہاد دا ثواب بھی عطا فرمائے گا, میں محمد تینوں مال غنیمت بھی عطا کراں گا, مگر میری بیٹی دی اپنی بیوی سیدہ رقیہ دا خیال کرنا. امام کائنات صلی اللہ علیہ وسلم چلے گئے نے. جدو میرے پیغمبر مقام بدر تے پہنچ گئے نے, ادھر مدینے اندر منافقاں نے آکھیا بدر تے قدا لشکر مکے والے آ جاؤ, اج دے بعد مکے دیاں گلیاں ہون گیاں,
محمد رسول اللہ نو کسٹیا جائے گا. اج دے بعد مکے دیاں جیلاں ہون گیاں, صحابہ کرام نو قیدی کر لیا جائے گا. سیدہ رقیہ نے سنیا تیاں تے تیاں ہویا کردیاں نے, تیاں کولوں ماپیاں دے دکھ نہیں ویکھے جاندے, ماپیاں دیاں پریشانیاں نہیں ویکھیاں جاندیاں. سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہ زاروں کے داروں لگ گئیاں نے. آپ فرماتی نے عثمان جلدی جا جلدی جا, بدر والے راستے دے میرے بابا محمد دی خبر لے کے آؤ. حضرت عثمان گئے نے بدر والے راستے دے, شام تک انتظار کرتے رہے کوئی جواب نہ ملے. حضرت عثمان واپس آ گئے نے. آپ فرماتے نہیں رکیا, اجے تک تے تیرے بابا دی خبر نہیں آ رہی, اجے تک تے نبی پاک دا پتہ نہیں چل رہا. سیدہ رقیہ نے آسمان میں نگاہ اٹھائیاں نے, انج ہاتھ اٹھا کے دعا کر دیا نے, کہنا آپ دے ربا میرے بابا دی خیر ہوئے, اللہ سونے میرے ابا جان تے کوئی دکھ نہ آوے, میرے ابا جان تے کوئی پریشانیاں نہ آوے. نوجوانوں تے بزرگوں, سیدہ رقیہ دعا کردیاں دنیا تو رخصت ہو گئی. سیدہ رقیہ وفات پا گئی نے. ادھر میرے مصطفیٰ نے, اللہ نے نبی پاک نو فتح عطا فرمائی ہے, امام کائنات رو کامیابیاں عطا فرمائیاں نے. آقا فرماتے نے میرے صحابہ جلدی جاؤ مدینے اندر خبر دے کے آؤ, اللہ نے نبی پاک نو فتح نصیب فرمائی ہے. صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین گئے نے, مدینے اندر پیغام پہنچا دیتا وے مدینے والے ہو, نبی پاک فتح یاب ہو کے لوٹ رہے نے. مدینے دے مرد بھی باہر آ گئے, مدینے دیاں عورتاں بھی باہر آ گئیاں. میرے مصطفیٰ نو مبارکاں دے رہے نے, سونے مبارک ہوئے, محبوبہ مبارک ہوئے, اللہ نے تانوں کامیاب کر دیتا وے, اللہ نے تانوں فتح عطا فرمائی ہے. میرے محبوب پیغمبر کتے سجے تک دینے, کتے کھبے تک دینے. انہاں لوکاں دے اندر میرے پیغمبر دی بیٹی سیدہ رقیہ نظر نہیں آنیاں, حضرت عثمان نظر نہیں آ رہے. امام کائنات فرماتے نے, اے اسامہ بن زید جی سونیاں کیا ڈرے, فرمایا جلدی جا میری بیٹی رقیہ دی خبر لے کے آ. آج سارے آگے نے مبارکاں دین واسطے, مگر میری تھی رقیہ نہیں آئی ہے, میرا داماد عثمان نہیں آیا وے. اسامہ بن زید گئے, تھوڑی دیر دے بعد واپس آئے نے, سر چکے آوے, اکھاں دے وچ آنسو جاری نے. آقا فرماندے نے اسامہ کیویں پریشان واپس آئے, عرض کردے نے سونیا سیدہ رقیہ تے اللہ نو پیاریاں ہو گئیاں نے, سیدہ رقیہ تے وفات پا گئیاں نے. میرے محبوب پیغمبر دیاں خوشیاں غم اندر بدل گئیاں. آقا فرماندے نی رقیہ ذرا انتظار تے کر لیندی اپنے بابا محمد. رقیہ ویکھ دی تے صحیح, اج اللہ نے تیرے بابا نو کیویں کامیابیاں عطا کی دیاں نے, اج اللہ نے تیرے بابا نو کیویں فتح عطا کی دی ہے. آقا فرماتے نے میرے صحابہ آؤ نا میری بیٹی رقیہ دی قبر تے چلیے. اج نہیں میرے مصطفیٰ نے آکھیا چل کوئی گل نہیں, تیسی فوت ہو گئی ہے تے چنگا ہویا, نوز باللہ تیسی فوت ہو گئی ہے تے کوئی گل نہیں. نا میرے پیغمبر دی اکھاں برس گئیاں نے. آقا فرماتے نے میرے صحابہ ہن گھر بعد وچ جاواں گے, پہلے جنت البقیع اندر میری تی دی قبر تے چلنے آ. امام کائنات چلدے آ جدوں اپنی بیٹی دی قبر دے قریب پہنچے نے, حضرت عثمان قبر دی مٹی درست کر رہے نے. نبی پاک نے عثمان دے کندھے تے ہاتھ رکھیا, میرے پیغمبر دے صبر دے بندھن ٹوٹ گئے. اپنی تی دی قبر ویکھی, میرے پیغمبر زاروں کے تار روڑ لگ گئے. حضرت عثمان بھی روئی جا رہے نے. تھوڑی دیر دے بعد آقا فرماتے نے عثمان حوصلہ کر, عثمان حوصلہ کر. حضرت عثمان عرض کرتے نے سونیا میں اس وجہ تو رو رہا ہاں, پہلے جدوں بھی مدینے دے بازار اندر نکلدا سا لوگ آکھدے سن داماد محمد آ رہے ہیں, لوگ آکھدے سن اے او خوش نصیب ہے جدے گھر اندر جگاں دے پیر دی تھی ہے, اے او خوش نصیب ہے جدے گھر اندر امام کائنات دی بیٹی ہے. محبوبہ جو رشتے ہی ٹوٹ گئے, آج جو رشتے ہی ختم ہو گئے. میرے
محبوب پیغمبر بڑی دیر اپنی بیٹی دی قبر تے روندے رہ گئے. اے نوجوانوں پیغمبر تے تیاں نال پیار کردے سن, پیغمبر تے تیاں نال محبت کردے سن. توجہ کرنا, غور کرنا. پتہ ہے نا جدوں تیاں نو اسی رخصت کرنے ہاں, دلہن بنا کے اگلے گھر ترنے ہاں, پھر باپ بھی رون لگ جاندا ہے, ماں دیاں بھی اکھاں بھر جاندیاں نے, بھائی بھی زارو کتا رون لگ جاندے نے. رونا اس وجہ تو آندا ہے اللہ سونیا اسی بڑے نازاں دے نال پالیا, اسی ایڈے سارے نخرے اٹھائے, کدے دھی نو دبکا نہیں سی ماریا, کدے دھی نو اکھاں نہیں سن وکھائیاں, کدے دھی نو کوریاں نہیں سن پائیاں, کدے دھی نو تماچا نہیں سی ماریا, کدے بیٹی نو غصہ نہیں سی کیتا. بیٹی بول دی سی ایدی ہر خواہش پوری کر دے سا. اج دھی اگلے گھر اندر جا رہی ہے, آج بیٹی اگلے گھر اندر جا رہی ہے, پتہ نہیں اگلے گھر دے اندر رہنا بھی نصیب ہونا ہے کہ نہیں ہونا, خوشیاں بھی نصیب ہونیاں نے کہ کوئی نہ, پتہ نہیں اگلے گھر اندر زندگی گزارنا بھی نصیب ہونا ہے کہ کوئی نہ. اوے نوجوانوں ایتھے میں دعا کراں گا کہنا دے ربا جتنیاں بہناں اپنے گھر اندر جا چکیاں نے اللہ انہاں بہناں دے گھراں نو آباد فرما. سارے کہہ دیو یا اللہ ظاہر باطن تمام پریشانیاں دور فرما. پتہ ہے عید والا دن عید والا تے بیٹیاں نو بار بار اپنے ماپیاں دی یاد آندی, بار بار دروازے وال ویکھن کی. اج عید والا دن شاید میرے ابا جان آن, اج عید والا دن شاید میری امی جان یا میرا بھائی آ جائے, شاید مینو عیدی دین واسطے آ جان. وہ تیرے 500,000 نال انہیں کوئی کوٹھی مربع نہیں خرید لینا, لیکن انہیں پتہ ہوئے گا میرے وارث زندہ نے, میرے ماں باپ میں نال پیار کر دینے. صرف دروازے دی دلہیز تو گزارن تک پیار نہیں بلکہ تی دی زندگی دے آخری لمحے تک تی دا خیال رکھنا چاہیے. اللہ دی رحمت ہوندیاں نے, اللہ دی رحمت ہوندیاں نے, تیاں تے پرانیاں ہوندیاں نے. اللہ دی رحمت ہوندیاں نے, تیاں تے پرانیاں ہوندیاں نے, تیاں تے پرانیاں ہوندیاں نے. ماں نال وفاواں کر دیاں نے, بابا لئی دعاواں کر دیاں نے. ماں نال وفاواں کر دیاں نے, بابا لئی دعاواں کر دیاں نے. ماں باپ دی ہمت ہوندیاں نے, ماں باپ دی ہمت ہوندیاں نے, تیاں تے پروڑیاں ہوندیاں نے. اللہ دی رحمت ہوندیاں نے, تیاں تے پروڑیاں ہوندیاں نے. نا شکوہ کر تقدیراں دا, اوے بڑا مانی نانو ویراں دا. نا شکوہ کر تقدیراں دا, اوے بڑا مانی نانو ویراں دا. ویراں دی غیرت ہوندیاں نے, ویراں دی غیرت ہوندیاں نے, تیاں تے پروڑیاں ہوندیاں نے. اللہ دی رحمت ہوندیاں نے, تیاں تے پروڑیاں ہوندیاں نے. جد ڈولی بے ٹر جاندیاں نے, ویڑا سنجا کر جاندیاں نے. جد ڈولی بے ٹر جاندیاں نے, ویڑا سنجا کر جاندیاں نے, ویڑا سنجا کر جاندیاں نے. ویڑے دی رونق ہوندیاں نے, ویڑے دی رونق ہوندیاں نے, تیاں تے پروڑیاں ہوندیاں نے. اللہ دی رحمت ہوندیاں نے, تیاں تے پروڑیاں ہوندیاں نے. دعا کرو اللہ تیاں دا خیال رکھن والا بنائے. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ,
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مدینہ منورہ دے اندر مسجد نبی دے اندر امام کائنات صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے. نبی پاک دے کہ صحابی بھی میرے پیغمبر دے قریب بیٹھا وے, نبی پاک نہ گلاں پیا کردا ہے. اوے نوجوانو اردا کے تو آنے والے معزز مہمانوں, کتنا پیارا منظر ہوئے گا, کتنا پیارا سما ہوئے گا جدو نبی دا یار نبی پاک نہ گلاں پیا کردا ہوئے گا مسجد نبی دے اندر. صحابی دا پتر اپنے بابا نو تلاش کردیاں اج جویں جناب نہ اولاد دا اپنے باپ دے نال بڑا پیار ہوندا ہے, اپنے باپ دے نال بڑی محبت ہوندی ہے. اگر باپ باہر نکل جائے بس اوقات پتر بھی پیچھے دوڑ پیندا ہے, دھی بھی پیچھے دوڑ پیندی ہے. صحابی مسجد نبی اندر آیا وے, ایدا بیٹا اپنے بابا نو تلاش کردیاں مسجد نبی دے سامنے آیا. پتر دی نظراں پہ گئیاں اپنے بیٹے تے, ذرا پتر دی نظراں پہ گئیاں اپنے بابا تے, بابا دی نظراں پہ گئیاں اپنے بیٹے تے. انج کر کے پتر دوڑ پہ اپنے بابا دے وال تے صحابی نے انج کر کے بازو پھیلا لینے. جدوں پتر قریب آیا وے صحابی نے اپنے پتر نو چوک کے اپنے سینے دے نال لگا لیا ہے, متھے بوسا کیتا تے ہاتھ چومے ہے, اپنی گود اندر بٹھا لیا وے. پہلے ساری توجہ نبی پاک دی طرف سی, پھر کچھ توجہ اپنے پتر دی طرف ہو گئی, اپنے بیٹے دے نال کھیلن لگ گیا. میرے محبوب پیغمبر علیہ السلام نے منظر ویکھیا وے. تھوڑی دیر دے بعد اس صحابی دی دھی دیاں نظراں بھی اپنے بابا تے پہ گئیاں, بیٹی بھی اپنے بابا دی طرف دوڑ پئی ہے, دھی بھی اپنے ابا جان دی طرف دوڑ پئی ہے. اور صحابی نے مسکرایا بھی نہیں, صحابی نے انج ہاتھ بھی نہیں کیتے. بیٹی دوڑ دیاں اپنے بابا دے قریب آئی ہے. صحابی نے بازو تو پکڑیا تے تینوں زمین تے بٹھا دیتا ہے. میرے پیغمبر تو اتنی گل بھی برداشت نہ ہوئی, حالانکہ صحابی نے اپنی تینوں گوریاں تے نہیں پائیاں, اپنی بیٹی نو تکے تے نہیں دیتے, اپنی بیٹی نو برا پلا تے نہیں آکھیا. لیکن نوجوانوں او میاں والی دا جوان کے ڈابا دو بختے جنہوں آکھیا گیا مبارک ہوئے تیرے گھر اندر دھی پیدا ہوئی ہے. انہیں چک کے بیٹی نو بیڈ تے سٹیا, ہسپتال چھڑ کے تے گھر اندر آ گیا. خبردار میرے گھر اندر دھی لے کے نہ آنا, میں پتر لینا سی تے دھی پیدا ہو گئی ہے, مینوں دھی نہیں چاہی دی. 4-5-6 دنوں دے بعد ہے جدو عورت نو ہاسپٹل اندر چھٹی ہوئی ہے, اپنی بیٹی نو اٹھایا ہے, سوچیا ہوئے گا میرے خامن دا غصہ ٹھنڈا ہو گیا ہونا ہے, میرے خامن دا غصہ ٹھنڈا ہو گیا ہونا ہے. او دی بیٹی ہے اپنی دھی نو سینے نال لا لے گا. ماں نے اپنی بیٹی نو اٹھایا تے لے کے گھر ٹر پئی ہے. بھلا ماں اپنی بیٹی دا گلا کیویں دبا سکدی سی, بھلا ماں اپنی بیٹی نو قتل کیویں کر سکدی سی. حملتہ امہ کرغم ووضعتہ کرہا, جنہیں 9 ماہ بڑیاں تکلیفاں دے نال اپنے پیٹ اندر رکھیا, ووضعتہ کرہا پھر بڑیاں تکلیفاں دے نال جنم دیتا. اج تینوں ماں لے کے آئیے گھر اندر. خامد نے آکھیا اے عورت اے لڑکی میرے گھر اندر کیوں آئی ہے, اے بیٹی میرے گھر اندر کیوں لے کے آئی ہے. انج کر کے بیٹی نے رکھے اپنی تین, جناب عورت نے اپنی بیٹی نو لٹایا ہے, سمجھایا میرے سردار بیٹیاں تے اللہ دی رحمت ہوندیاں نے, اے تیرا خون ہے, اے تیرا وجود ہے, نو قتل اے تیرا وجود ہے, تو نفرت نہ کر. بیٹیاں تے اللہ دی رحمت ہوندیاں نے. مگر اس بدبخت نے انج کیتا ہے, گیا ذرا دور اج پسٹل لوڈ کیتا, 5 گولیاں پا لئی ہوئے ظالمہ. دھی واسطے تے دبکا ہی کافی ہوندا ہے, بیٹی واسطے تے دبکا ہی کافی ہوندا ہے. باپ غصے اندر آ کے دبکا مار دے وے, سارا دن دھیاں روندیاں رہ جاندیاں نے. انہیں 5 گولیاں پسٹل اندر لوڈ کی دیاں. انجایا کمرے اندر 7 دنوں دی ننی شہزادی ہے, اے دے کلیجے دے اندر ایک فیر مارے ہے, اے دا غصہ ٹھنڈا نہیں ہویا. پھر دوسرا فیر مارے ہے, پھر تیسرا فیر مارے ہے, پھر چوتھا فیر مارے ہے, پھر ننی کلی دے سینے اندر 5واں فیر مارے ہے. بیٹی دیاں کھیتاں چھو آ گئے. ننی شہزادی بولتے نہیں سکدی, پر اکھاں دے آنسو دس دے سن اپنے رب نو شکایت ضرور کرے گی.
بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ قیامت والا دن ہوئے گا اللہ دی عدالت ہوئے گی اس باپ دا گریبان ہوئے گا ایدی بیٹی دا ہاتھ ہوئے گا اللہ دے شکایت کرے گی مالکا پوچھنا میرے بابا دے کولو آخر میرا گناہ کی سی میں اپنے بابا نو ستایا تے نہیں سی میں اپنے بابا نو رلایا تے نہیں سی اللہ میری غلطی کی سی ماں دے پیٹ اندر میرے ہاتھ تو بڑھائے میرا چہرہ تو بڑھایا میرے قدم تو بڑھائے اللہ اس گھر وچ تی دا جانا تو لکھیا میرا گناہ کی سی مینوں 7ویں دن بھی میرے باپ نے قبول نہ کیتا میرے باپ نے سینے نہ لگایا میرے باپ نے متھے بوسا نہ کیتا میرا باپ مینوں ویکھ کے خوش نہ ہویا اللہ سونیا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ اللہ پوچھنا میرے بابا دے کولو آخر میرا گناہ کی سی میرے کلیجی اندر 5 گولیاں کیوں ماریاں گئیاں میرے کلیجی اندر فیر کیوں مارے گئے اللہ میں اپنے بابا دا کی گوایا سی اوے نوجوانوں اس بدبخت تیرے دے فیر مارے نے ادھر نبی پاک دا یار صحابی ہے تی دوڑ کی آئی ہے تے باپ نے بازو تو پکڑ کے زمین تے بٹھا دیتا ہے تی اپنے بابا وال حسرت دی نگاہ نال ویکھن لگ گئی ہے میرے پیغمبر بول پہ آقا فرماتے نہیں ہوئے میرے صحابی فما عدلتا بینہما فما عدلتا بینہما اوے میرے صحابی تو چنگا نہیں کیتا اوے میرے صحابی تو انصاف نہیں کیتا پتر آیا ہے تو کٹ کے سینے نہ لایا ہے او دے متھے بوسا کیتا ہے او دے ہاتھ چومے نے انہوں اپنی گود اندر بٹھایا ہے اے تی دوڑ کی آئی ہے میرے صحابی اے بھی تے تیرے ہی خون ہے اے تے تیرے دل دا ٹکڑا گئے بیٹی آئی ہے بیٹی نو تو جناب سینے بھی نہیں لگایا متھے بوسا بھی نہیں کیتا بیٹی نو گود اندر بھی نہیں بٹھایا تینوں زمین تے بٹھا دیتے پتر نو اپنے سینے نہ لگا لئی فما عدلتا بینہما اوے میرے صحابی تو عدل نہیں کیتا اوے میرے صحابی تو انصاف نہیں کیتا جنہ پتر نال پیار کیتے او نہ تی نال بھی پیار کرنا چاہی صحابی نے اج کر کے اپنی بیٹی نو اٹھایا جلدی نال اپنے سینے لگایا اکھاں میں آنسو آ گئے عرض کرتا ہے سونیا پچھلی غلطی دی معافی دینا احمدہ میں جنہ پیار بیٹے نال کرانگا او نہ پیار بیٹی نال کرانگا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا محبوب نے جمیں کہہ دیتا صحابہ نے ہوں میں کر دیتا یہ نہیں آکھیا سونیا میں سوچ کے فیصلہ کرانگا محبوب نے فرمایا میرے یار تو انصاف نہیں کیتا تو عدل نہیں کیتا ویکھ تیری تی تیرے وال حسرت دیا نگاہ نال ویکھ لے کتھوں تیری بیٹی دوڑی ہے کہ میرا باپ میں نو سینے نہ لائے گا جی میں میرے پائی نو لایا ہے تے تو پتر نو ہے جب باما کھول کے سینے نہ لیا تی دے بازو تو پکڑ کے زمین تے بٹھا دیتے یار تو چنگا نہیں کیتا صحابی نو فوراں سمجھ آئی ہاں محبوب نو جڑی گل چنگی نہیں لگی ایندہ تو وہ کرنی نہیں میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینار محبت کرنے والے آؤ دیوانے پروانے توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم کنہ تیاں نال پیار کر دے سڑ اے تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے صحابی نو سمجھایا ہے امام کائنات اپنے گھر اندر حجرہ عائشہ صدیقہ دے اندر تشریف فرمانے مدینے دا بازار مدینے دے بازار اندر ایک یہودیاں دی بیٹی ہے یہودیاں دی تی ہے یہودی گنڈے نو ستا رہے ہیں پریشان کر رہے ہیں دکھی کر رہے ہیں مدینے دے بازار اندر اگے اگے بیٹی دوڑ دی جا رہی ہے پیچھے پیچھے ہنڈے دوڑ دے جا رہے ہیں ہنڈے بھی یہودیاں دے تے تی بھی یہودیاں دی سوچن لگ گئی ہے آج کون ہے جڑا میری عزت بچائے گا آج کون ہے جڑا میرا خیال کرے گا آج کون ہے جڑا میرا دفاع کرے گا مدینے دے بازار اندر نالے دوڑ دی جا رہی ہے نالے کہی جا رہی ہے واہ محمد واہ محمد
محمد اوے مدینے والی سرکار محمد ہے، اوے نبیوں دے امام محمد ہے، تاجدار ختم نبوت محمد ہے صلی اللہ علیہ وسلم۔ واہ محمد اے محمد میں تیرے شہر اندر لٹی گئی، اے محمد تیرے شہر اندر میری عزت رو پامال کیتا جا رہے ہیں، تیرے شہر اندر گنڈے میرے در پہ درتے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سنیا امام کائنات اتنا تیز اٹھے نے، امی جان بیان کر دیا نے پیغمبر دی کملی زمین تے رگڑی جا رہی ہے، آپ نے چادر دے تے بند نو ایک ہاتھ نال پکڑے ہے، تیز تیز میرے پیغمبر باہر نکلے، جس بازار وچوں آواز آ رہی ہے اس بازار وال میرے مصطفیٰ گئے نے، یہودیاں دی دھی دی نظر پہ گئی میرے مصطفیٰ تے، دوڑ کے نبی پاک دے قریب آ گئی، اے بھی جان دیئے اگر عزتاں دا رکھوالا ہے تو محمد رسول اللہ۔ میرے پیغمبر نے اپنی کمری اس بیٹی دے سر تے کروا دی تھی، صحابہ نے آکھیا سنیا اے عورت بھی یہودیاں دی تے منڈے بھی یہودیاں دے، سنیا تسی دفاع کیوں کیتا؟ آقا فرماندے نے میرے صحابہ بیٹی کسے کافر دی ہوئے، بیٹی کسے یہودی دی ہوئے، بیٹی کسے عیسائی دی ہوئے، بیٹی کسے مسلمان دی ہوئے، بیٹی کسے اپنے دی ہوئے، بیٹی کسے دشمن دی ہوئے، بیٹیاں دیاں عزتاں تے سانجیاں ہندیاں نے، بیٹیاں دیاں عزتاں، بیٹیاں دیاں عزتاں سانجیاں، بیٹیاں دا رکھوالا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اسی بھی تیاں نال پیار کرنے کہ نہیں؟ اسی بھی بیٹیاں نال محبت کرنے ہیں، بیٹیاں دا خیال کرنے ہیں، حتیٰ کہ اسی آکھنے اگر بیٹیاں دی عزت تے کوئی آنچ بھی آ جائے اسی بیٹی دی عزت تے آنچ نہیں آن دیاں گے، اپنی جان بھی دے دیاں گے، پر تیاں دی عزت تے آنچ نہیں آن دیاں گے، جان دے دنیا پر تیاں دا حصہ نہیں دیں دے، جان دینو تیار آ۔ اگر کوئی گنڈا کوئی بازار وچ کسی دی بیٹی نو للکارے یا اشارہ کرے یا کوئی ایسی حرکت کرے اسی او دے تے 4 5 قتل کر دینے ہاں، اتنی بیٹی عزیز ہے مگر زمین دا ٹکڑا نہیں دیندے۔ بیٹی کہہ دے ابا جی میں بھی تیرا خون ہاں، مینوں تو ایسے گھر وچ ٹورے آ جڑے غریب سن، ابا جی میں تہاڈا فیصلہ قبول کر لیا، میں تہاڈی کانڈ نہیں لگن دتی، میں یہ نہیں آکھیا منڈا نکما ہے، میں یہ نہیں آکھیا انہاں کول زمین کوئی نہیں گھر کوئی نہیں، ابا جی کچے کوٹھیاں وچ تسی ٹور دیتا تے میں سر نوا کے ٹر پئی، میرے باپ دی عزت تے کوئی داغ نہ آئے، ابا جی میرے تے کچھ مرلے ہی نہیں نا، کچھ مرلے ہی دے دیو تاکہ میں گھر دا گزارا چلا لواں۔ اول باپ دے گا نہیں، یہ دے گا تے آکھے گا جا زمین لے جا، احمدہ ساڑے گھر نہ آئی، میں مر بھی جاواں تے میرا منہ نہ ویکھی، اسی تیرے واسطے مر گئے تو ساڑے واسطے مر گئے۔ زمین دا ٹکڑا جدو رشتہ کرنے ہاں کدھر رشتہ ہو رہا ہے جی فلاں کر کی تعلق ہے جی، ساڑے بڑے رشتہ دار نے، عزیز نے، قریبی نے، اپنے نے، رشتہ دین لگے اپنے نے، زمین دین لگے شریک نے، زمین دین لگے رشتے دین لگے اپنے، زمین دین لگے شریک۔ ہوئے میرے دوستو بھائیو بزرگو، پھر ساڑے چکو رواج ہے اور راوی تے ساڑے رواج ہے بھی تی جے کسے رخصت کر دی اگلے کار تی دے کرو کھانا نہیں کھائی دا، تی دے کار نہیں پیو جاندہ، تیاں دے کار باپ رات نہیں رہیں دے، بھائی رات نہیں رہیں دے۔ ایک ہی دی دلیل ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فاطمہ دے کار جایا کر دے سن، محبوب فاطمہ دے کار بھی جو کھانا کھایا کر دے سن، محبوب فاطمہ دے کر آرام کریا کر دے سن۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک رات نا اے میرے محبوب پیغمبر علیہ السلام ایک دن سیدہ فاطمہ نے پیغام دیتا ہے حضرت حسن تے جناب حسین نو جاؤ نبی پاک نو بلا کے لے آؤ۔ محبوب نبی آئے تے مندر کی بنیا ہویا انج 3 دن ہو گئے کھانا نہیں کھادا۔ فاطمہ دے گھر وچ کھانا پکیا نا، فرمایا علی اور حسنین کریمین تسی کھا لو، میرے حصے دا کھانا رکھ دے اج۔ کچھ ٹکڑے بچے رکھ دی تے دسترخوان ولیٹ کے رکھ کے نا تے تھوڑی دیر بعد حسنین کریمین نو بھیجیا۔ خیال آیا بھی فاطمہ تو کھانا نہیں کھادا، شاید تیرے بابا محمد نے بھی نہ کھادا ہوئے۔
صلی اللہ علیہ وسلم پیغام دیتا ابا جی میرے گھر آیا جے نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے آپ نے فرمایا فاطمہ خیر ہے ابا جی میں کچھ روٹی دے ٹکڑے رکھے سن آج میرا دل سی میں اپنے باپ نال بیٹھ کے کھانا کھاواں محبوب نے اج نہیں آکھیا تیاں نال بیٹھ کے نہیں کھائی دا نبی پاک نے دسترخوان کھولیا ایک طرف آمینہ دے لال بیٹھے نے ایک طرف سیدہ فاطمہ بیٹھیاں نے بیٹی اور باپ نالے دکھ سکھ بیان کر رہے نے نالے کھانا کھا رہے نے کھانا کھان دے بعد محبوب جان لگے تو فاطمہ پریشان فرمایا خیر ہے ابا جی میرا دل کر دے اج رات میرے گھر وچ رک جاؤ نبی پاک نے یہ نہیں آکھیا تیاں دے گھر نہیں رہی دا فاطمہ ٹھیک ہے اج رات تیرے گھر ہی قیام ہوئے گا ادھی رات ہوئی نا حضرت حسن اٹھے آ کے آدھے نانا جی میں پانی پلا دیو نبی پاک صلی اللہ علیہ وسلم اٹھے حضرت حسن نو پانی پلان واسطے اتنے نو جناب حسین بھی جاگ گئے حسین عرض کرنے نانا جی میں نے بھی پانی پلایا جے نبی پاک نے پیالہ بھریا پانی دا پلان لگے سیدہ فاطمہ جاگ کے ویکھ رہی نے آپ نے پہلے پانی حسن نو پلایا پھر حسین نو پلایا فاطمہ کہتے ہیں ابا جی میں نے پتا چل گیا ہے تسی حسن نال بہتا پیار کر دے ہو حسین نال تھوڑا پیار کر دے ہو آپ فرماندے نے فاطمہ تو انہوں کیویں پتا چلیا ابا جی تسی پہلے پانی حسن نو پلایا ہے پھر حسین نو پلایا ہے آپ نے فرمایا فاطمہ پانی دا سوال پہلے حسن نے کیتے ہے اس وجہ تو حسن نو پہلے پلایا ہے عمر دے لحاظ نال بھی حسن بڑا ہے اس وجہ تو حسن نو پلایا ہے پانی دا سوال حسین نے بعد اندر کیتے ہے اس وجہ تو حسین نو بعد اندر پلایا ہے کیونکہ حسن دی تربیت بھی محمد رسول اللہ نے کرنی ہے حسین دی تربیت بھی محمد رسول اللہ نے کرنی ہے رہی بات محبت دی میں جنہ پیار حسن نال کرنا وا اونا پیار حسین نال کرنا حسن سونا حسین سونا علی تے فاطمہ دے دل دا چین سونا اونچی کہہ دو سبحان اللہ حسن سونا حسین سونا علی تے فاطمہ دے دل دا چین سونا علی تے فاطمہ دے دل دا چین سونا نباسے رسول دے نے بہوں پیارے نباسے رسول دے نے بہوں پیارے صدیق عمر دی اکھیاں دے تارے نباسے رسول دے نے بہوں پیارے صدیق عمر دی اکھیاں دے تارے خالو جناح دا ذوالنورین سونا خالو جناح دا ذوالنورین سونا علی تے فاطمہ دے دل دا چین سونا علی تے فاطمہ دے دل دا چین سونا جنتی جوانا دے سردار کے مومنہ دے دلان دی بہار گل زینب دبائی حسین سونا علی تے فاطمہ دے دل دا چین سونا نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو کسی جنگ تے جاندے سارے کرامی چو ہو کے آخر وچ اپنی تی فاطمہ دے گھر جاندے جدو جنگ تو واپس آندے سب تو پہلا فاطمہ دے گھر جاندے نبی پاک نے تے تی دا گھر نہیں چھڑیا محبوب دے گھر جدو فاطمہ دیاں نبی پاک اٹھ کے کھڑے ہو جاندے نبی پاک فاطمہ نو قریب جدو سیدہ فاطمہ قریب آندیاں آپ فاطمہ دے متھے بوسا کر دے ہاتھ دے بوسا کر دے پھر اپنی قریب بٹھا لیں دے پھر جدو سیدنا امام کائنات اپنی تی دے گھر اندر جاندے صحیح بخاری دی روایت ہے سیدہ فاطمہ ویکھ دی ابا جی آ رہی ہیں ابا جی آ رہے نے سیدہ فاطمہ اٹھ کے کھڑیاں ہو جاندیاں اپنے بابا دی محبت اندر نبی پاک دے ہاتھ تے بوسا کر دیاں تے اپنی قریب بٹھایا کر دیاں سن فاطمہ دے گھر نو نبی پاک نے نہیں چھڑیا تسی بھی تیاں دے گھراں نو نہیں چھڑنا تیاں دے سر تے شفقت والا ہاتھ رکھنا ہے تیاں دا حق دینا ہے اور تیاں نو با پردہ عزت دار بنانا ہے دینی تعلیم سکھانی ہے قرآن و حدیث سکھانا ہے جو سنیا سنائے اللہ تعالیٰ عمل دی توفیق نصیب فرمائے جتنے تسی معزز مہمان تشریف لے آئے اللہ تعالیٰ قدم قدم تے سب تے حفاظت فرمائے اللہ ساری دنیا بھی سونی بنائے تے آخرت بھی سونی بنائے انشاءاللہ کوٹ رشید خان تے
قاری محمد اکبر اسد صاحب انشاءاللہ بیان کرن گے. تمام دوست احباب کل اتھے پہنچیا جی کوٹ رشید خان تے قاری محمد اکبر اسد صاحب انشاءاللہ تشریف لے آ رہے ہیں. دعا دے بعد انشاءاللہ سارے بھائیاں نے کھانا کھا کے جانا. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. یا الہ العالمین ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. یا اللہ ساڑے ظاہر باطن گناہ معاف فرما. اللہ سونیا جتنی تیری ذات رحیم ہے اتنا ساڑے تے رحم فرما. یا اللہ جتنی تیری ذات کریم ہے اتنا ساڑے تے کرم فرما. یا اللہ جتنی تیری ذات غفور و رحیم ہے اتنی مہربانیاں فرما. کائنات دے ربا تمام بیماراں نو شفائے کاملہ عاجلہ نصیب فرما. پریشان خانہ دیاں پریشانیاں دور فرما. تنگ تنگ دستیاں دور فرما. مقروضانوں قرض ادا کرم دی توفیق نصیب فرما. الہ العالمین بے اولادانوں نے ایک نرینہ اولاد عطا فرما. اللہ سونیاں جنہ کل اولاد ہے اولاد نو والدین دی اکھاں دی ٹھنڈک بنا. یا رب العالمین اسا سارے انو بیت اللہ دی زیارت نصیب فرما. مدینہ منورہ دی زیارت نصیب فرما. برادر مکرم حافظ عبدالغفار صاحب یا اللہ انہ دی علم و عمل اندر برکت فرما. الہ العالمین مولانا منیر صاحب دیگر معزز علماء کرام سب دا آنا بیٹھنا سننا سنانا قبول فرما. حاجی منظور احمد صاحب دی محنت اپنی بارگاہ اندر قبول فرما. جتنے انہاں دے معزز علماء کرام جتنے معزز دوست احباب انہاں دی دعوت تشریف لے آئے اللہ سارے پائیاں دے قدم قدم تے گناہ معاف فرما. قدم قدم تے نیکیاں عطا فرما. قدم قدم تے درجات بلند فرما. انسان ہون دے ناتے بڑے گناہ ہو گئے بڑیاں غلطیاں ہو گئیاں بڑیاں خطاواں ہو گئیاں. اللہ سونیاں چنگیاں یا مندیاں آخر تیرے ہی بندیاں. اللہ ساڑے تے اپنی خاص رحمت دا نزول فرما. اللہ سونیاں جواندی دے مان تے جو گناہ ہو گئے اپنی رحمت دے نال معاف فرما. ایندہ نیک اور صالح اعمال دی توفیق نصیب فرما. یا الہ العالمین بھائی محمد عارف صاحب بھائی ابو سفیان صاحب اللہ انہاں دی محنت قبول فرما. بھائی ابو سفیان دی والدہ محترمہ نو مکمل شفائے کاملہ عاجلہ نصیب فرما. کائنات دے ربا جو منگیا عطا فرما. جو نہیں منگیا ساڑے واسطے بہتری اللہ تو جاننے بن منگی عطا فرما. یا اللہ اپنے گھر نو تا قیامت آباد اور شاد فرما. جو دوست احباب تیرے گھر نو آباد رکھ دینے انہاں دے گھرانوں تو آپ آباد فرما. پوری آبادی تے پورے علاقے تے اپنی خاص رحمتہ دا نزول فرما. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ وآل بیتہ وذریاتہ اجمعین.